لوگ جدوں وجدان سون دے توسل دے نال یوٹیوب فیس بک تے ویکھن تے پتہ چلے کہ نبی دے غلام بیٹھ کے نبی دے پترا دا نبی دی دھی دا ذکر کر کے راضی ہو رہے نے بعد آخری خیمہ آیا وے اے کدا خیمہ اے بیمار کربلا دا خیمہ سید سجاد دا خیمہ حسین دے پتر زین العابدین دا خیمہ حضرت اکبر جدو ویر دے خیمے بچائے نے فرمایا بھائی جان عابد میں جا رہا ہوں آخری دفعہ ویر دے سینے لگ جاؤ جدو لوگوں ویر دے سینے نل دوسرے ویر دا سینہ لگا میں کمیں دسا میرے آقا حسین بیخ دے پینے میرے امام عرض کر دینے مالکا اے میری قربانی قبول کر لمی نانا جی ہون میرا اکبر آ رہا جے نانا جی میں تویر اصل تواڈی تصویر اے میں میرا اکبر بھی تواڈا ہم شکل ہے تواڈی تصویر ہے نانا میرا اکبر آ رہا جے بابا علی میرا اکبر آ رہا جے اللہ میری قربانی قبول کر لمی حضرت نہایت واجب الاحترام بزرگوں دوستو لائق صد عزت و تقریم محتشم علماء ذی وقار شناخان شیر لسان بالخصوص آج دی اس پر وقار محفل دے صدر محفل صوفی با صفا پیر طریقت رابر شریعت حضرت علامہ مولانا حافظ قاری محمد احسان الہی نقشبندی چشتی قادری دامت برکات ملالیہ اور جتنے بھی تسی ایتھے جمع ہوئے ہو اللہ تبارک و تعالی میرا تواڈا ایتھے اونا جانا سننا سنانا اپنی بارگاہ وچ قبول فرمائے میرے بھائی ثناخان مصطفیٰ جناب محمد طارق جماعتی صاحب آپ دے توسل نال حضرت صاحب نے منو حکم فرمایا میں تواڈی زیارت واسطے حاضر ہویا اللہ تعالیٰ میرا آنا جانا بھی اپنی بارگاہ وچ قبول فرمائے میں بلا تمہید اپنی گفتگو دا آغاز جلدی نال کرانگا ایک حدیث پاک پڑھ کے کوشش کرانگا میدان کربلا ول توانو لے کے جاواں بڑی محبت دے نال بڑی توجہ نال بڑی انہماک نال میری گفتگو سماعت فرمانا گل چنگی لگے تو سبحان اللہ ضرور آکھنا میرے کریم آقا علیہ السلام دے غلاموں حضرت سیدہ مریم سلام اللہ علیہا جناب عیسیٰ پاک دی اماں جان آپ نو جدوں لوکاں نے پوچھیا کہ اے مریم تیری تے شادی بھی نہیں ہوئی تینوں کسے مذکر نے ٹچ تک نہیں کیتا تو پاک طیبات طاہرائیں تیرا باپ پاک تیری ماں پاک اے مریم 10 پھر بچہ کتھوں لے کے آئی حضرت سیدہ مریم سلام اللہ علیہا نے اپنے ہاتھ دے نال انگلی دے نال جناب عیسیٰ والی اشارہ کیتا تے فرمایا لوگو آج میں اپنی پاکی دی گواہی نہیں دوانگی بلکہ ایسے چند دینہ دے بچے کو لو پوچھو اے بچہ کون ہے میں کون ہوں انہاں آکھیا مریم کنج دیاں گلاں کر دیاں ہو اے چند دینہ دا بچہ کمیں گلاں کرے گا کمیں بولے گا حضرت مریم سلام اللہ علیہا عیسیٰ پاک دی اماں جان فرما دیاں نے اے لوگوں میں جان نہیں چاند دینہ دے بچے ہون تے گلاں نہیں کر دے بول دے نہیں لیکن تو انہوں پتہ نہیں اے جڑا بچہ ہے اے کوئی عام بچہ نہیں اللہ دا نبی بن کے آیا ہے فرمایا پوچھو تے صحیح لوکاں پوچھیا پتر دس تو کون ہے جناب عیسیٰ علیہ السلام اپنی ماں دی گود وچ چند دینہ دے بچے ہو کے آپ بولے آپ نے پاکی دی گواہی دیتی اگے چلا جناب یوسف علیہ السلام تے تومت لگ گئی 4 مہینیاں دا بچہ پنگھوڑے وچ لیٹیا ہویا ہے اللہ دا قرآن پڑھ رہا ماں
4 مہینے دا بچہ پنگھوڑے وچوں بول کے یوسف نبی دی پاکی دی گواہی دے رہا وے، اشارہ کر کے اگے چلا۔ بنی اسرائیل دے بڑے عابد تے زاہد تے برگزیدہ اللہ دے بندے، اللہ دے ولی جنہ دا نام حضرت جریج رضی اللہ تعالیٰ عنہ، آپ تے تہمت لگ گئی، عورت آندھی یہ بچہ جریج دا ہے۔ اللہ دے ولی نے فرمایا ایسے بچے کو لو پوچھو اے کون ہے، میں کون ہاں؟ چند دنہ دا بچہ ماں دی گود وچ بولیا، انہیں آکھیا میں گواہی دینا وا اللہ دا ولی پاک طیب ہے، اے جھوٹ بھی بول دیئے، اے میری ماں جھوٹی ہے، اللہ دا ولی پاک ہے۔ لوگوں گل چل دی جائے تے لمبی ہو جائے گی، ہن چل دے گل چل دی باری آ گئی میرے نبی دے گھر والیاں دی، باری آ گئی میرے نبی دے پتراں دی، باری آ گئی میرے نبی دے علی دی، میرے نبی دی زہرا دی، مولا حسن دی، مولا حسین دی۔ رب فرمایا کملی والیا سونیا ہن کسے میں جاما بچیاں نو بلاوا، میں جاما پتھراں کولو گلاں کرواوا، میں جاما درختاں نو بلاوا، لیکن کملی والیا اگر بچیاں کولو گلاں کروایا، پتھراں نو بلایا، درختاں نو بلایا، کوئی آکھے گا جناب عیسیٰ نے بھی ماں دی گواہی دیتی سی، کوئی آکھے گا یوسف نبی دی گواہی بچے دیتی سی، کوئی آکھے گا جریج حضرت جریج دی گواہی بھی چند دنہ دے بچے دیتی، اے کوئی کمال نہیں۔ کملی والیا میں جاما تے بچیاں نو بلاوا، لیکن ہن بچیاں کولو گواہی نہیں دوانی، ہن میں رب ہو کے، نہ خالق ہو کے، نہ مالک ہو کے، نہ رازق ہو کے، حی و قیوم ہو کے، علی کل شیء قدیر ہو کے، سمیع و بصیر ہو کے، خالق کائنات ہو کے، رازق کائنات ہو کے، مالک کائنات ہو کے، میں رب ہو کے آپ گواہی دواں گا۔ کملی والیا کیونکہ ہن گل تیرے علی دیئے، گل تیری زہرا دیئے، گل تیرے حسن دیئے، تیرے حسین دیئے۔ کملی والیا میں رب ہو کے انہاں دی باقی دی گواہی دے کے اعلان کراں گا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ کملی والیا میں رب اعلان کرنا وا اے نبی دے گھر والیو، اے نبی دے پترو، اے نبی دے گھر والیو، اے نبی دے اہل بیت، میں رب نے ارادہ کیتا ہے تو ہر رجس تو، ہر نپاکی تو، ہر پلیتی تو رب انج پاک کیتا ہے، انج پاک کیتا ہے، انج پاک کیتا ہے جویں پاک کرن دا حق ہوتا ہے۔ سبحان اللہ کہہ سکتے ہو تو اچھی کہہ لو، اور اچھا بولو سبحان اللہ، اللہ دے قرآن واسطے بولو سبحان اللہ، نبی دے پترا واسطے بولو سبحان اللہ۔ انہاں دی شان میں کی دساں جنہاں دی شان رب بیان کرے، انہاں دی عظمت میں کی بیان کراں جنہاں دی پاکی دیاں گواہیاں رب آپ قرآن وچ دے وے۔ ان چونکہ میرے کو اتنا وقت نہیں، میں حضور دی حدیث پڑھنی ہے کہ میں اپنے ذوق دے مطابق نبی پاک دی زبان چوں نکلن والے لفظاں دی تلاوت کرنی ہے تے تسی حدیث سن کے تے دسنا ہے کہ ہن وقت بدل گیا ہے، ہن سنی صرف شیراں دے نہیں بولدا، ہن سنی اللہ دا قرآن سن کے بھی بولدا ہے، مصطفیٰ جان رحمت دا فرمان سن کے بھی بولدا سبحان اللہ۔ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات شہیدا علی ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات تائبا علی ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مغفور اللہ علی ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم یفتح فی قبرہ بابان الی الجنہ علی ومن مات علی حب آل محمد بشرہ ملک الموت بالجنہ ثم منکر و نکیر علی ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم
جعل اللہ قبرہ مزار ملائکۃ الرحمہ علی ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم مات مؤمنا مستقبل الایمان او کما قال علیہ السلام۔ سبحان اللہ، اچھا کہہ لو۔ میں تمہانوں اخبار جہاں تو نوائے وقت تو کوئی قصہ پڑھ کے نہیں سنایا، میں او جملے سنائے نے جڑے مصطفیٰ دی یوحا دی شان والی زبان جو نکلے نے، اس زبان جو نکلے نے جدے بارے اللہ دا قرآن آتا ہے وَمَا يَلْتِقُ عَنِ الْحَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرے کریم آقا علیہ السلام دے غلامو، جلدی دے نال چونکہ جنہ میرے کل وقت ہے اس وقت وچ رہ کے میں کل مکانی ہے۔ میرے آقا کریم دا کلمہ پڑھن والیو، میرے نبی دے پتران دی محبت لے کے بیٹھن والیو، میرے نبی بولے مٹھے مٹھے لب کھولے، سونے سونے بول بولے۔ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ تفسیر کبیر وچ لکھیا ہے، علامہ عبد الرحمن صفوری رحمت اللہ علیہ نزہت المجالس وچ لکھیا ہے، علامہ مومن شبلنجی رحمت اللہ علیہ نور الابصار اندر لکھیا ہے، صاحب تفسیر کشاف نے بھی لکھیا ہے۔ میرے کریم نبی بولے، میرے نبی نے فرمایا الا ومن مات علی حب آل محمد مات شہیدا۔ میرے نبی نے فرمایا اے لوگو میرے پتران نال پیار کریا کرو، میری اہل بیت نال محبت کرو، میرے حسن نال پیار کرو، میرے حسین نال پیار کرو، میری بیٹی زہرا نال پیار کرو، میرے علی نال محبت کرو۔ سونیا کی ملے گا؟ میرے نبی نے فرمایا جیڑا میری اہل بیت نال پیار کردا ہویا دنیا تو جائے گا، جدوں موت آئے گی انج موت نہیں آئے گی، جدوں بھی مرے گا اللہ یونو شہادت دی موت دے گا۔ او بندہ شہید ہو کے مرے گا جیڑا میری اہل بیت دی محبت وچ مرے گا، اللہ شہادت دی موت دے گا۔ اگلا جملہ سننا الا ومن مات علی حب آل محمد مات تائبا۔ میرے نبی نے فرمایا جیڑا میری اہل بیت نال پیار کرے گا، جننے بھی گناہ کردا رہیا وے، جنیاں خطاواں کردا رہیا وے، غلطیاں کردا رہیا وے، جدو دنیا تو جان دا ویلا آئے گا توبہ تو بغیر کدے موت نہیں آئے گی، جدو مرے گا اللہ یونوں موت تو پہلا توبہ دی توفیق دے گا، جدو بھی وہ بندہ مرے گا تائب ہو کے مرے گا۔ میرے نبی دا کلمہ پڑھن والیو، تیسرا جملہ میرے نبی دا الا ومن مات علی حب آل محمد مات مغفور اللہ۔ میرے نبی نے فرمایا جیڑا میری اہل بیت نل پیار کرے گا، میری آل نل محبت کرے گا، میرے پتران دے نال پیار کردہ ہویا دنیا تو جائے گا، موت تو بعد میرا اللہ میری اہل بیت دی محبت دی وجہ تو اس بندے دے سارے گناہاں دی بخشش فرما دے گا، اللہ یو دے گناہاں دی معافی دے دے گا، اللہ یو دی بخشش فرما دے گا۔ اگے میرے نبی فرمایا الا ومن مات علی حب آل محمد یفتح فی قبرہ بابان الی الجنہ۔ میرے نبی نے فرمایا علامہ الطاف ویسی صاحب دامت برکاتہم العالیہ اور جتنے بھی سٹیج دے میرے ثنا خان تشریف فرمانے، علماء تشریف فرمانے،
نے صوفی حضرت علامہ حافظ ثانی لائی نقشبندی قادری دامت برکاتہم العالیہ سارے سٹیج والیاں دی توجہ چاہواں گا تہاڈی بھی توجہ چاہواں گا بڑی توجہ دے نال بڑی محبت دے نال سننا میرے نبی فرمایا لوگوں میری اہل بیت نال پیار کریا کرو میری آل نال محبت کریا کرو جیڑا میری اہل بیت نال پیار کردا ہویا دنیا تو جائے گا جدو قبر وچ جائے گا انہوں قبر وچ دفن کیتا جائے گا انہوں دفن کر کے جدو گھر والے رشتہ دار عزیز و اقارب او دے یار سجن او دی اولاد تعالی حبی آل محمد صلی اللہ علیہ وسلم جعل اللہ قبرہ مزار ملائکۃ الرحمہ میرے نبی نے فرمایا میری اہل بیت نال پیار کرو میرے پتران نال پیار کرو میری آل نال محبت کرو سونیا کی اجر ملے گا میرے نبی نے فرمایا جڑا میری اہل بیت نال محبت کردہ دنیا تو جائے گا توجہ میرے رکھیا جے میرے نبی فرمایا جدو قبر وچ جاندا اے اللہ رحمت دے فرشتیاں دی ڈیوٹی لا دیندا اے رحمت دے فرشتیاں دی اللہ ڈیوٹی لاندا اے سونیا ڈیوٹی کی لاندا اے میرے نبی نے فرمایا جیڑا میری اہل بیت نال پیار کردا ہویا دنیا تو جائے گا اللہ رحمت دے فرشتیاں دی ڈیوٹی لاندا اے اے فرشتیو اے بندہ میرے نبی دی اہل بیت نال پیار کردا ہویا دنیا تو گیا وے میں رب حکم دینا ایدی قبر دی زیارت واسطے جاؤ میرے نبی نے فرمایا اہل بیت نال پیار کرن والے دی قبر تے اللہ دی رحمت دے فرشتے او دی قبر دی زیارت لئی اوندے نے میرے نبی نے فرمایا الا ومماتا الا حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مؤمنا مستقمل الایمان میرے نبی نے فرمایا جڑا میری اہل بیت نال پیار کردہ محبت کردہ دنیا تو جائے گا میں محمد اعلان کرنا وا میری اہل بیت دی محبت دی وجہ تو موت دے ویلے او بندہ کدے بے ایمان ہو کے نہیں مرے گا جدوں بھی مرے گا ایمان دی حالت وچ مرے گا اللہ یو نو ایمان دی دولت دوے گا تے میرا اللہ اس بندے دا ایمان کامل فرما دیندا اے اے اس بندے واسطے انعام نے جڑا نبی دی اہل بیت نال پیار کردہ دنیا تو جاندا اے لیکن میرے آقا دا اگلا جملہ سننا میرے نبی نے فرمایا جڑا میری اہل بیت نال بغض رکھے گا دشمنی رکھے گا عداوت رکھے گا میں مصطفیٰ اعلان کرنا جنت وچ جانا تے دور دی گلے لم یشم رائحۃ الجنہ او بندہ جنت دی خوشبو بھی سونگ نہیں سکے گا جنت تو بڑا دور ہوے گا میرے نبی نے فرمایا جیڑا میری اہل بیت نال بغض رکھدا ہویا دنیا تو جائے گا کدے ایمان دی حالت وچ نہیں جائے گا جدوں بھی دنیا تو جائے گا بے ایمان ہو کے مرے گا کافر ہو کے مرے گا بے ایمان ہو کے مرے گا اے ساری حدیث میرے نبی نے بیان فرمائی میرے آقا اپنے پترا دی شان بیان کر کے عظمت بیان کر کے کائنات نو درس دیتا ہے عظمت آلِ نبی بھول نہ جانا مل کے محبت نال پڑھ لو اس تو بعد انشاءاللہ میں میدان کربلا ول جا رہا مل کے سارے کہہ لو عظمت آلِ نبی آواز آ جائے سارے دی عظمت عظمت آل نبی بھولنا جانا لوگوں او دیکھنا غیر کی باتوں
میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا اور جب فرشتہ اجل سنی کا تعارف پوچھے جدوں میرا جنازہ جاندا ہووے تہاڈا جنازہ جاندا ہووے جتنے بھی اسی بیٹھے ہیں ہر کسے نے دنیا تو جانا ہے موت ہر کسے نے ہونی ہے لیکن جدوں ساڈا جنازہ جاندا ہووے کوئی بندہ پوچھے اے کدا جنازہ جا رہا ہے اے نہ آکھیا جے اے فلاں خطیب اے فلاں صوفی اے فلاں پیر اے فلاں نعت خواں اے فلاں قاری اے فلاں علامہ اے فلاں چودھری اے فلاں ملک اے تعارف نہیں کروانا ایک کوئی تعارف کروانا ہے اور کیڑا تعارف ہے کہ جب فرشتہ اجل سنی کا تعارف پوچھے تو ایک کوئی تعارف کروانا ہے یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتانا جیڑا جیڑا زہرا پاک دے دردہ کمی دے غلام ہے وہ مل کے بولے گا تے نوجوان ہتھاں نو چنڈے بناؤ سٹیج والے یا تو لے کے پچھے تک ہر بندہ ہاتھ اٹھا کے گواہی دے اے زہرا پاک دے دردے غلاما کمیاں نوکرا ہر بندہ بولے گا میں گدائے در زہرا ہوں بتانا کیمرے والا بھائی کیمرہ گھمائے گا انہاں دا جڑا وے ہتھاں دی زیارت کروائے گا لوگ جدوں وجدان سون دے توسل دے نال یوٹیوب فیس بک تے ویکھن تے پتہ چلے کہ نبی دے غلام بیٹھ کے نبی دے پتراں دا نبی دی دھی دا ذکر کر کے راضی ہو رہے نے تے کہہ رہے نے میں غلامی در زہرا میں گدائے در زہرا ہوں بتانا جڑا حلا بھی نہیں بولے آ بھی بولے میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں عظمت عزیزان گرامی پھر او ویلا بھی آ گیا بے میرے کو اتنا وقت نہیں کہ میں شروع تو بیان کرا بلکہ 10 محرم شریف دا دن آ گیا بے میرے امام عالی مقام نے اتمام حجت واسطے خطبہ ارشاد فرمایا بے میرے امام نے فرمایا او دنیا دے کتیو ذرا غور کرو میں کون ہاں میرا نام حسین ہے میں علی دا پتر ہاں زہرا دا لخت جگر ہاں نبی دا نواسا ہاں میں نبی دے کندیاں تے کھیلن والا نبی دی گود وچ کھیلن والا میں او حسین ہوں جدے واسطے مصطفیٰ کریم سجدے لمبے کر دے رہے نے میں او حسین ہوں جنہوں نبی پاک اپنے کندیاں تے بٹھان دے رہے نے جنہوں زبان چسان دے رہے نے ذرا غور کرو شرم کرو حیا کرو انہاں کیا حسین دو ہی گلاں نے یا یزید دی بیعت کر لو یا شہادت واسطے تیار ہو جاؤ میرے امام نے فرمایا حسین دے ہاتھ اے پاک ہاتھ نے نانا جان دے ہتھاں وچ اوندے رہے نے اے ماں زہرا دے ہتھاں وچ اوندے رہے نے کہ تارک الصلاۃ تے زانی تے شرابی دے ہتھاں وچ نہیں آن گے میں جنگ واسطے تیار ہاں شہادتاں شروع ہو گئیاں کہ حضرت حر جا رہے نے کہ وہب بن کلبی جا رہے نے کہ حضرت حبیب ابن مظاہر قربان ہوندے پے نے کہ علی پاک دے پتر ابو بکر بن علی جا رہے نے عمر بن علی جا رہے نے عثمان بن علی عبداللہ بن علی جعفر بن علی جا رہے نے علی پاک دے پتر شہید ہو رہے نے کتے شہزادہ قاسم دے ٹکڑے ہو رہے نے کتے اونو محمد دے بچپنے قربان ہوندے پے نے کتے غازی عباس سلمدار دے بازو قلم ہو رہے نے ان ایک ایک کر کے ٹر گئے سارے تے آئی اکبر دی واری بین آنکھیں میں صدقے ویران میری جان تیرے تو واری
میرے آقا حسین دا 18 سال دا جوان بیٹا وے نام علی اکبر تل ذوالفقار حیدری پکڑیے ابو حسین دی بارگاہ چائے نے عرض کر دینے ابو جی میں اجازت لین آیا وا منوں میں اجازت عطا فرماو میں نانا جان دے دین تو قربان ہونا چاہنا وا میں عباس سلمدار دے بازوان دا بدلہ لینا میں قاسم دی جبانی دا بدلہ لینا میرے آقا حسین نے فرمایا علی اکبر بیٹا میں تے حسین میں اجازت دے دے مانگا لیکن جاؤ خیمیاں اندر او تیری پپھو زینب انہیں تینوں بڑے لاڈ نال پالیا بے جاؤ اپنی پپھو یمہ کولو اجازت لے کے آو آقا حسین دا شہزادہ آیا بے میدان کربلا اے خیمیاں بچ آئے نے سیدہ ثانی زارہ دا خیمہ آیا بے حضرت زینب سلام اللہ علیہ پتران دے لاشے اونو محمد دے لاشے گودی وچ رکھے ہوئے نے ماں پتران دے لاشے آنل پیار پیاں کر دیاں نے محبت پیاں کر دیاں نے پترانو چم دیاں پیاں نے حضرت علی اکبر دیاں نظران چکیاں ہویاں نے گردن نیمی کیتی ہوئی ہے پپھو یماں دا خیمہ آیا بے جدو پپھیاں ویران دی اولاد ویکھ دیاں نے پپھیاں نو اپنی اولاد بھول جاندی ہے پینا تے دعاواں کر دیاں نے اللہ میرے ویر دا چمنستان شدا آباد رہے میرے ویر دے باغ وچ کدے خزان آیا وے پپھی جان نے جدوں اپنے بھتیجے نو ویکھیا وے اونوں محمد دے لاشے زمین تے رکھے نے فرماندیاں نے اکبر بول اے میرا پتر بولو کیویں آئے ہو حضرت اکبر بول دے نہیں عرض کر دے نے پپھو یماں اجازت لین آیا وا الوداعی سلام کرن آیا وا فرمایا وفادار بھتیجیا بولتے صحیح بے میں جملہ زلف عظیم تیری میں اپنے پتر نہیں ہوں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری فرمایا اکبر تو میرے نانے دی تصویر ہے ہم شکل رسول ہیں تیر جدو نانا مصطفیٰ دی یاد ہوندی ہے اکبر میں تیری زیارت کر لینیا اگر تو چلا گیا میرے نانے دی تصویر چلی جاوے گی میں کمیں اجازت دے ماں بالآخر حضرت اکبر نے اجازت لئی ہے پپھو امی نو ملن تو بعد اپنی امی ام لیلہ دے خیمے وچ آئے نے سیدہ ام لیلہ دا خیمہ آیا وے حضرت اکبر عرض کر دینے امی جان تواڈا شہزادہ پتر جا رہا وے آخری دفعہ پتر نو سینے دے نال لالو پتر نو پیار کر لو لوکو جسماں دا پتر باہر دے ملک جاندا ہووے ایئرپورٹاں تے منظر ویکھیا وے ماواں دیاں چیخاں نکل جاندیاں نے ماواں روندیاں نے پتراں نو سینے لا کے ماواں دیاں ہچکیاں بن جاندیاں نے پوچھئے بی بی کیوں رونی ہے آندی ہے میرا پتر باہر دے ملک جا رہا وے پتہ نہیں کدوں مڑ کے آئے گا لوگوں درد دل لے کے سنیا جائے اس ماں نو پتہ ہے میرے پتر نے مڑ کے آ جانا میں سیدہ ام لیلہ جان دیا نے میرے پتر نے ذبح ہو جانا میں میرے پتر نے شہید ہو جانا میں میرے پتر نے مڑ کے نہیں ہونا اس ماں نے کمیں پتر نو ٹوریا ہوئے گا کمیں پتر نو الوداع کیتا ہوئے گا مختصر کرنا ماں امی جان نو ملن تو بعد جدو باہر نکلے نے خیمیاں وچوں باہر آئے نے ایک ننی جی پہنے 7 سال عمرے نا سجدہ سکینائے ویر دی کمیز دا پلو پکڑے آئے ہویا وے عرض کر دیاں نے بھائی جان اکبر سکینہ نو بھول گئے ہو ساریاں نو مل لیا جے اپنی شہزادی بہن نو بھول گئے ہو فرمایا نا سکینہ میں تینو کیویں بھول سکنا وا بھائی جان ایک سوال کرنا ہے بول میری شہزادی یہ کیڑا سوال ہے عرض کیتی بھائی جان اکبر
میں تے ہتھی ڈورنی پئیاں میں تے اکھی سارا کچھ ویکھ لیا وے میں تے پیر نو سینے بھی لا لیا وے پشانی بھی چم لئیے بھائی جان میں تے ہتھی ڈورنی پئیاں لیکن میری باجی سغرا مدینے وچ اڈیک دی ہوے گی نانا مصطفیٰ دے روزے تے بہ کے آندی ہوے گی سب پردیسی وطنی آئے ہیں اکبر تمہیں موڑ مہارا وعدہ کر کے امری جایا میریاں لین نہ آیوں سارا ماشاءاللہ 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 سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ بھائی جان میری باجی سغرا اڈیک دی ہوے گی میں جدوں مدینے جاواں گی میری باجی پوچھے گی سکینہ بول تو بھی ویر نو یاد نہیں سی کروایا ویر مینوں لین کیوں نہیں آیا بھائی جان میں کی جواب دیواں گی حضرت امام علی اکبر اپنی شہزادی بہن سیدہ سکینہ نو سینے لگایا وے پیار کر کے فرماندے نے شہزادی ہے جدوں مدینے جاو میری باجی نو کہہ دیا جے باجی تیرا ویر بے وفا نہیں سی تقدیر نے مہلت نہیں دیتی تیرا ویر نانے دے دین تو قربان ہو گیا وے تیرے نالوں زیادہ نانے دے دین نو لوڑ پہ گئی سی مینوں باجی کولوں معافی لے دیا جے پیار کرن تو بعد آخری خیمہ آیا وے اے کدا خیمہ اے بیمارے کربلا دا خیمہ سید سجاد دا خیمہ حسین دے پتر زین العابدین دا خیمہ حضرت اکبر جدو ویر دے خیمے وچ آئے نے فرمایا بھائی جان عابد میں جا رہا ہوں آخری دفعہ ویر دے سینے لگ جاؤ جدو لوگوں ویر دے سینے نل دوسرے ویر دا سینہ لگا میں کمیں دسا میرے آقا حسین بیخ دے پینے میرے امام عرض کر دینے مالکا اے میری قربانی قبول کر لمی نانا جی ہن میرا اکبر آ رہا جے نانا جی میں تویر اصل تواڈی تصویر ایویں میرا اکبر بھی تواڈا ہم شکل ہے تواڈی تصویر ہے نانا میرا اکبر آ رہا جے بابا علی میرا اکبر آ رہا جے اللہ میری قربانی قبول کر لمی حضرت اکبر پیر عابد تو عرض کر دینے بھائی جان عابد جدو میں دنیا تو چلا جاواں میری خون آلود قمیض لیا کے میری امی ام لیلا نو دے دیا جے اکبر دی وجہ کی ہے فرمایا بھائی جان میری باجی میری امی پتر نو یاد کر کے روئے گی کوفے دے راما دے پتر نو یاد کر کے میری ماں روئے گی دمشق دے بازار اندر میری ماں پتر نو یاد کر کے روئے گی جدو میری امی مدینے جان گیا لوکی اپنے پتران نال پیار کرنگے میری ماں نو پتر یاد آ جائے گا میری ماں نو میری کمیز دیا جے جی میں یوسف علیہ السلام دی کمیز اکھاں تے لگن لل جناب یعقوب دی بنائی آ گئی سی میری ماں جدو پتر نو یاد کر کے روئے گی میری ماں میرے خون والی کمیز اپنے سینے تے لائے گی میرے ماں دے دل نو سکون ملے گا میرے امام نے جبھا چھڑایا اور مختصر کرا 1 منٹ وچ گل مکان لگاوا میرے امام دے بیٹے میدان کربلا وچ گئے نے یزیدیاں نو للکارے آوے طارق بن اشعث بہت بڑا پہلوان ہے او دے 4 پتر واری واری آئے نے میرے امام دے شہزادے نے
شبانو باسل فنار کیتا تارک بن اشد خود آیا وے انہوں میں باسل جہنم کیتا وے میرے امام دے بیٹے تے یکبار کی نل حملہ ہویا وے تیران دی برسات ہو گئی تیزیاں دی برسات ہو گئی ہے ایک ظالم نے ایسا تیر ماریا وے ایسی پرچھی ماری ہے میرے امام دے سینے وچ گار بن گئی ہے سواری تو تھلے تشریف لے آئے نے حضرت سکینہ خیمے دی اوٹ وچوں ویکھ دیاں پیاں نے عرض کر دیاں نے ابو جی سواری خالی نظر آ رہی ہے ابو جی لگدا ہے میرا ویر اکبر گر گیا جے ابو جی تواڈا شہزادہ پتر گر گیا جے ابو جی لگدا ہے ہم شکل رسول گر گئے نے میرے امام جلدی دے نال آئے نے میرے امام نے دنیا دے کتیاں نو للکاریا وے دور دفع ہو گئے نے میرے امام گئے نے اللہ امام علی اکبر دیاں سانساں دا تقرار باقی ہے میرے امام نے فرمایا اکبر بیٹو دیکھو تواڈے ابو حسین آئے نے آخری دفعہ اپنے ابو نال گل کر لو عرض کر دینے ابو حسین ابو جی مینوں ہور کوئی بھی دکھ نہیں ابو جی باجی سگرا دی جدائی دا دکھ مینوں کھا رہا جے ابو جی میری باجی اڈیک دی ہوے گی میرے امام نے فرمایا اکبر بیٹا میں علی دا پتر ہاں زہرا دا شہزادہ ماں نبی دا نواسا ماں میں حسین ہاں اے میریاں دوواں انگلاں دے درمیان ویکھو کی نظر ہوندا وے جدوں حضرت اکبر نے نظر ماری نانے دا مدینہ نظر آ گیا نانے دا روزہ نظر آ گیا حضرت سغرا نانا جان دے روزے تے بہ کے بول کے آندیاں پیاں نے سب پردیسی وطنی آئے اکبر تمہیں موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا میریاں لین نہ آئیوں سارا حضرت اکبر دی ہائی نکلی ہے روح کف سے انصری تم پرواز کر گئی ہے شہید ہو گئے نے انا للہ و انا الیہ راجعون دن دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جوانا علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہیں شیر خدا معلوم ہوتا ہے ماشاءاللہ سبحان اللہ میرے آقا حسین شہادت ہوئی میرے امام علی مقام سارا کچھ قربان کیتا پتر قربان کیتے ویر قربان کیتے خود بھی قربان ہوئے مقصد ایک کوئی سی مقصد کی سی اے ہو شرط ہے نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پامے چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے اسلام دی خاطر دین دی خاطر میرے آقا حسین مدینہ چھڑیا مکہ چھڑیا کربلا بچ آئے 72 تن قربان ہوئے یہ سارا کچھ کیتا آج اسی چند دن آقا حسین دا ذکر کریے تو پھر بھول جائیے آقا حسین دی سیرت تے عمل نہ کریے کردار نو اپنائیے نہ آپ دے پیغام نو سمجھیے نہ فکر تے عمل نہ کریے تے اسی کیسے حسین یہ میری دعوت فکر ہے آقا حسین دی محبت دے نال اونا دی جڑا پیار دے نال اونا دے ذکر دے نال اپنے کردار وچ آقا حسین دا کردار شامل کر دو اونا دی سیرت تے عمل کرن والے اسی بن جائیے اونا دے پیغام نو سمجھیے اونا دی فکر تے عمل کریے پھر آقا حسین بھی راضی ہونگے اونا دے بابا علی بھی راضی ہونگے نانا مصطفیٰ بھی راضی ہونگے عرشاں والا خدا بھی راضی ہو اللہ تعالیٰ میری تو آڈی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے وما علینا الا البلاغ المبین ماشاءاللہ ممتاز عالم دین